اللہ اکبر. روزہ صرف کھان پین تو رکن دا نام روزہ نہیں. صرف کھان پین تو رکن دا نام روزہ نہیں. روزے نے بھی شوم کہندے نے. اینا کما تو رکن دا نام ہے روزہ. اکھی روزہ تے کنی روزہ, روزہ مکھ زبانو, ہتھی روزہ تے پیری روزہ, روزہ دلوں بجانو. تن دا روزہ من دا روزہ, روزہ سارے دم دا. ایسے روزے داراں اتے وچھنی کرم دا. ایسے روزے دار رب نے لوگوں شان بلند بنایا. اہو روزہ جس دے کارن ٹال نبی فرمایا. الصیام جنتن, روزہ ٹہالے گناہاں تو بچم دی. روزہ ٹہالے بیماریاں دور کرم دی. روزہ ٹہالے قیامت دے دن اللہ دے عذاباں تو بچم دی. اللہ سنو اے روزے دے تقاضے پورے کر کے روزہ رکھن دی توفیق بخشے.